بوبکر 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 مولا مولا صدیق مولا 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 صدیق مولا صدیق مولا جدا حیدر کرے احترام ادا صدیق نام بادشاہ کا دے اچا مقام ادا صدیق نام جدا حیدر کرے احترام ادا صدیق نام بادشاہ کا دے اچا مقام ادا صدیق نام آقا چندے دا اعلان کیتا پیش صدیق سامان کیتا آقا چندے دا اعلان کیتا پیش صدیق سامان کیتا پیش صدیق سامان کیتا دتا گھر دائے ترکا تمام ادا صدیق نام لائی آقا دے نال جدیاری دتی عائشہ دختر پیاری لائی آقا دے نال جدیاری دتی عائشہ دختر پیاری دتی عائشہ دختر پیاری رضی اللہ دا ملیا انعام ادا صدیق نام جدا حیدر کرے احترام ادا صدیق نام بادشاہ کا دے اچا مقام ادا صدیق نام سب صحابہ تو افضل تے آلہ جیندے نا تو پیا سڑدا اے کالا سب صحابہ تو افضل تے آلہ جیندے نا تو پیا سڑدا اے کالا جیندے نا تو پیا سڑدا اے کالا جنوں آقا بنایا امام ادا صدیق نام جدا حیدر کرے احترام ادا صدیق نام بوبکر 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 نال صدیق کیوں ہے تنازع جے پڑھایا فاطمہ دا جنازہ نال صدیق کیوں ہے تنازع جے پڑھایا فاطمہ دا جنازہ جے پڑھایا فاطمہ دا جنازہ انگی سڑ دینے جس دو تمام ادا صدیق نام جدا حیدر کرے احترام ادا صدیق نام بادشاہ کا دے اچا مقام ادا صدیق نام جیڑا صادق تے سچا سخی ہے گھر محمد دے اس دی دیئے جیڑا صادق تے سچا سخی ہے گھر محمد دے اس دی دیئے گھر محمد دے اس دی دیئے جندا شاہد رب دا کلام ادا صدیق نام چاکے موڑیاں تے غار چلیا اس عاشق نو کوئی نہ رلیا چاکے موڑیاں تے غار چلیا اس عاشق نو کوئی نہ رلیا اس عاشق نو کوئی نہ رلیا کیتا انج عشق دا اختتام ادا صدیق نام
कसीदा एओ हक वालियां दा अकीदा अबू बकर ने जो लिखिया कसीदा एओ हक वालियां दा अकीदा एहो हक वालियां दा अकीदा देसी भर भर के कौसर दे जामे ओदा सिद्दीक नामे